بلوچستان وچ دہشت گردی دے واقعات ایس سی او کانفرنس نوں خراب کرن دی پلاننگ اے۔ وزیر داخلہ محسن نقوی دا سینیٹ وچ اظہار خیال کردے ہوئے کہنا سی کہ سانوں معلوم اے کہ بلوچستان وچ دہشت گردی دے پچھے کون اے۔ واقعے وچ دو تن گروپ ملوث نیں۔ ایہہ واقعہ شنگھائی تعاون تنظیم دی کانفرنس نوں خراب کرن دی پلاننگ اے۔ بہت سے لوکاں نوں تکلیف اے کہ ایس سی او نہ ہووے، اسی ایس سی او دی میزبانی کراں گے۔ ایہناں نے کہیا کہ پارلیمنٹ سپریم اے، کوئی آپریشن نہیں ہو رہیا۔ جو ریاست نوں نہیں مندے، اوہ بندوق اٹھاندے نیں، اوہ دہشت گرد نیں، ایہناں دا بندوبست کراں گے۔ جو ریاست پاکستان نوں مندے نیں، ایہناں نوں سر تے بٹھاواں گے تے ایہناں دے معاملات نوں حل کرن دی کوشش کراں گے۔ دہشت گرداں دے نال کوئی گل بات نہیں ہوئے گی۔ وفاقی کابینہ دے اجلاس وچ گفتگو دے دوران وزیر اعظم نے کہیا کہ دہشت گرداں دے نال کسے قسم دی کوئی گل بات نہیں کیتی جائے گی، نہ ہی بلوچستان وچ نفرت دے بیج بون دی کسے نوں اجازت ملے گی۔ شہباز شریف دا کہنا سی کہ پاک فوج دے جوان دن رات ملک دشمناں دا پیچھا کر رہے نیں۔ بلوچستان وچ ترقی دا پہیہ کسے صورت رکن نہیں دیواں گے۔ ایہناں نے کہیا کہ پاک فوج دے جوان دن رات ملک دشمناں دا پیچھا کر رہے نیں۔ بلوچستان وچ ترقی دا پہیہ کسے صورت رکن نہیں دتا جائے گا۔ اڈیالہ جیل وچ عمران خان نوں سہولیات واپس لین دی خبراں دی تردید۔ سپرنٹنڈنٹ نے سہولیات وی دس دتیاں۔ سپرنٹنڈنٹ اڈیالہ جیل عبدالغفور انجم نے میڈیا نال گفتگو کردے ہوئے دسیا ہے کہ عمران خان نوں جیل مینول دے مطابق تمام سہولیات دستیاب نیں۔ جیل وچ ایہناں دی سیکیورٹی تے صحت دا خاص خیال رکھیا جاندا ہے۔ بانی پی ٹی I نوں اک انگریزی اخبار روزانہ دتا جاندا ہے تے ایہناں دے پڑھن لئی کتاباں وی دستیاب نیں۔ ایہناں نوں ورزش لئی مشین تے واک لئی جگہ وی دستیاب ہے۔ سپرنٹنڈنٹ جیل نے کہیا کہ بانی پی ٹی I تے بشریٰ بی بی نوں کھان لئی علیحدہ علیحدہ کچن دتا گیا ہے۔ بانی پی ٹی I دی سیکیورٹی لئی عملہ ہر وقت موجود رہندا ہے۔ بانی پی ٹی I نوں پڑھن لئی کتاباں وی دستیاب نیں۔ سندھ دی ساحلی پٹی تے سمندری طوفان دا الرٹ جاری۔ محکمہ موسمیات دے مطابق ڈیپ ڈپریشن رن آف کچھ تے ایس توں ملحقہ علاقے تے موجود ہے۔ ایہہ سسٹم آہستہ حرکت کردے ہوئے مغرب تے جنوب مغرب دی جانب ودھ رہیا ہے۔ گزشتہ 12 گھنٹیاں دے دوران ایس سسٹم دے اگے بڑھن دی رفتار بہت سست رہی ہے۔ ایہہ سسٹم کراچی دے مشرق تے جنوب مشرق توں 250 کلومیٹر دور ہے۔ محکمہ موسمیات دا کہنا ہے کہ ایہہ سسٹم مغرب تے جنوب مغرب دی جانب مزید حرکت کردا رہے گا۔ ایہہ سسٹم کل صبح تک شمال مشرقی بحیرہ عرب توں داخل ہو سکدا ہے۔ ایس سسٹم دے باعث سمندر وچ شدید طغیانی رہے گی۔ سمندر وچ ہواواں 50 توں 60 کلومیٹر تے کدے 70 کلومیٹر فی گھنٹہ دی رفتار توں ہواواں دے جھکھڑ چل رہے نیں۔